मोहतरम किबला साहबजादा साहेब अल मारूफ साहब जी सरकार तशरीफ फरमा है। आप सारे हजरात दूर और नजदीक से यहाँ तशरीफ लाए हैं। यारो इतनी अजीब बात कहने लगा हूँ कि आप जरूर सोच में पड़ेंगे और आपको सोचना पड़ेगा। और किसी के घर में 10 मेहमान चले जाएं तो घर वाले को मुसीबत पड़ जाती है कि इन मेहमानों के खाने पीने का इंतजाम कैसे होगा। वली की कब्र की शान देखिए, हजारों जायर आते हैं, सबका पेट भर के उन्हें भेजा जाता है। ये इस एक जुमले पे गया, इस एक जुमले पे गौर कीजिए कि हमारे घर में मेहमान 2-4 आ जाए, हम सोचो विचार में पड़ जाते हैं इनके लिए अब बंदोबस्त कैसे हो, इंतजाम कैसे हो। और वली की कब्र का क्या कहना, जरा कह दो। वली की कब्र है, बजाहिर सामने नजर नहीं आते, लेकिन एक बात याद रखिएगा, नजर नहीं आते लेकिन हमें देख रहे होते हैं। पता नहीं मैं क्या कह तो सामने घर समझ आई कि नहीं समझ आई। हमें नजर नहीं आते लेकिन हम उनकी नजर में होते हैं, हम उन्हें नहीं देख सकते, वो हमें देख रहे होते हैं। आओ तवज्जो करें, नबी करीम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने सबसे पहले गुलामों ने छोटी दी अर्ज पेश की थी, किसी के घर कोई मेहमान चला जाए, 2-4 मेहमान चले जाओ, सारे घर वाले परेशान ने, वो चीज लेके आओ, वो चीज लेके आओ, ये तैयार करो, वो तैयार करो, मर्जी लगे 10 बंदे आ जुलन, मर्जी लगे 100 बंदे आ जुलन, मर्जी लगे 1000 बंदे इकट्ठे क्यों ना आ जुलन, वली दी कब्र दा फैज कट नहीं होता है। सारिया दिया नाले पेट दिया जरूरतां पूरियां होंदियां ने, नाले फैज दिया जरूरतां पूरियां हो रही ने। मेरे आका करीम ने गुलामो अल्लाह ताला ने अपने बलिया नु इशारा अता फरमाई, खाली हरिपुर शरीफ दी मैं गल ना पिया करदा, खालिद सराय नेमत खान शरीफ दी मैं गल ना पिया करदा। दुनिया जहान दे किसे भी वली दी बारगाह में चले जाओ, तुसी सोचो बाद विच लंगर पहले तैयार होंदा है। आप ख्याल करियो ना, सानू ते पता ही कोई नहीं साडा मेजबान केड़े वेले आवेगा, कौन आवेगा, कित्थों आवेगा। इत्थे मेजबान बाद विच आंदे ने, लंगर पहले तैयार हो रहे होंदे। इतनी खबर कोई नहीं जितनी कब्र वाले खबर होती। यार बोले यार, इतनी खबर कोई नहीं कि सानू पता नहीं कौन आना है, कितों आना है, किस वेले आना है। पर अल्लाह वाले की कब्र की शान वेखो ना, हर पासे रौनक लगी हुई ने, लंगर जा रहे हैं, फैज जा रही है, पता है ना कौन कौन आ रहा है, कितों कितों आ रहे हैं, किजी की जा रही है, वे हो रहे हैं। तुसी पाकिस्तान च, हिंदुस्तान च, बल्कि दुनिया जहान च जिथे भी चले जाओ, लंगर लंगर गौसिया जा रही है, फैजाने औलिया का लंगर जा रही है, जिथे भी तुसी चले जाओगे ना, बार बार भूखा कोई नजर नहीं आवेगा। भूखे मर गए दर वाले भूखे नहीं रहते। पता नहीं मेरी गल तुसा समझ आई कि नहीं समझ आई। करा रहे वो भूखे रह जुलते पर दर वाले भूखे जिहड़ी गल शुरू की थी, इस विच अल्लाह ताला दे कामिल
اولیاء کا ذکر شروع کیتا ہے قرآن عظیم دی یارویں سے بارے میں ایک آیت پاک پڑھی ہے لیکن مسلمانوں ایک گل تے غور کرے تو سندے نال کدھرے سال بعد یا کدھرے کچھ وقفے نال ملاقات ہوندی ہے تے کوئی نہ کوئی ضرور ایسی شان اولیاء پیش کرنا جڑی تساں دے عقیدیاں اور مضبوط کر چھوڑ دی ہے تساں دا عقیدہ اللہ دے ولیاں تے اور زیادہ مضبوط ہو جاندا ہے الحمدللہ اللہ تعالی ماں اور زیادہ توفیق نصیب فرماون سمجھانے دی تے تساں اور زیادہ توفیق عطا کرو سمجھنے دی تے جنہاں اللہ تعالی نے یہ فیض عطا کیتے نے اللہ انہاں دی بارگاہ ماں صدا سجا اپنے فضل نال صدا شاد اور آباد رکھون او میں ایک گل عرض کر چھوڑی ہے قرآن پاک کا یار سپارہ آیت پڑھیے میں اپنے رنگ اس آیت پڑھ سا ذرا ایک باری نا آیت سن کے اپنے دل دی آواز نال سبحان اللہ آکھیو اج میں پتہ لگے تسی قرآن محبت نال سنتے پے ہو تے پھر میں گل شروع کراں اج تسا دساں کہ اللہ دے ولی کے کچھ کر سکدے نے سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ بڑا ذوق ہے بھائی بڑا ذوق ہے ایک بار پھر ذرا آکھو سبحان اللہ ماشاءاللہ اللہ تعالی تساں دی اس سبحان اللہ دی تسبیح آخری بھی اپنی بارگاہ چ ولی کامل دا صدقہ قبول و منظور فرماؤں میں آیت کریمہ ایک بار پڑھ سر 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 پوری محبت نال سنے آیت کریمہ مکمل ہوئے اپنی محبت دا اظہار کرے تے پھر گل شروع کر سا اللہ تعالی دے ولی کے کچھ کر سکدے ہوندے نے اسی خالی سمجھنے ہاں بھائی اے قبر چلے گئے دنیا تو ٹر گئے بس معاملہ ختم ہو گیا نہیں مدد کرے گا تو جہانا اندر ہر مشکل مدد کرے گا جا کامل پیر ہوگی کامل پیر ہوگی تو جہان اس جہان بھی مدد کرتے نے اس جہان بھی مدد کرتے ہیں میں آیت کریمہ پڑھ سا اظہار کرے خبردار بھائی دھیان نال بولی خیال نال بولی کسی اور بندے دی گل نہیں کرن لگا میرے سکیے دی گل کرن لگا تے کدے گل غلط ہوئی تے میں تو دا غلط کر چھوڑ سا میرا بندہ کدی غلط ہو سکدا نہیں توجہ قائم رکھیو اللہ تعالی دے ولیاں وچوں کیسے کیسے کامل ولی نے کتنی شان والے اج میں کوشش کر سا دو گلاں تساں دے سامنے رکھ سا فیصلہ تساں نہیں کرنا فیصلہ خود قرآن نے کر چھوڑے تساں خالی سننا قرآن دا فیصلہ اگے موجود ہے اساں اس تے بحث کرنے دی لوڑ نہیں سندھ دے اندر پاکستان دا صوبہ ہے سندھ دو بندے آپس لڑائی ہو گئی انہاں دی ایک دا نام ہے محمد بنا ایک دا نام ہے آرون دوے جوان نے دوے ٹریکٹر ٹرالی دے نال لوڈنگ دا کام کردے نے لوڈر دے کدے بجری کدے ریت کدے مٹی کدے پتھر جو مل گیا لوڈ کردے نے دوواں دا عقیدہ الگ الگ ہے دھیان نال سنیو ولی کے کچھ کر سکدے نے دھیان نال سنیو جدو علم نہ ہوئے نہ بحث نہیں کر
करनी चाहिए, लड़ना झगड़ना नहीं चाहिए, बल्कि खबरदार बंदे ख्याल करी मेरा दोस्ती, सोच के बोलना चाहिए, नहीं तो चुप कर जुड़ना चाहिए। उन्हें दोनों के अकीदे में कोई आपस फर्क है? एक आखदा है, जरा सुने होती दस, एक आखदा है कि अल्लाह के नबी नूर ने, जेड़ा जेड़ा नूर मंदा है ना, वो आखो सुभान अल्लाह। मैं तो सा दसन लगा बली के कुछ कर सकते ने, पहला ते गौर करियो। एक आखदा है कि अल्लाह ताला के नबी नूर ने, दूजा आखदा है कि अल्लाह ताला के नबी नूर नहीं, पहला आखदा है कि अल्लाह ताला के नबी नु इल्मे गैब हासिल है, नूर नहीं, एक नफल पड़े अग बलदी पई कायम रखे, अग बलदी पई असा दो नफल पड़े, जिसे नफल पढ़ रहे मोहम्मद पना और आखते सूरत यासीन जबानी याद आई ते मां ओ भी नहीं आती, उस सूरत यासीन पढ़नी शुरू की थी ते मैं बैठा ना बैठा ते मैं दिले दिले विच ना आए हाय हाय ए दिलां दीआं गल्लां ने जरा सुने हो, दिले दिले विच ना मैं उठूं बह के हुजूर पाक दी खिदमत विच अर्ज कीती है या रसूल अल्लाह तू साडे नाए ते अग्गे नी जुलिया, उस सूरत यासीन आंदी है ते मां खाली सलात व सलाम आंदा है, परेशान हो गया। सुने उसकी मोहब्बत भरी गल सुने, पीर ने वली के कुछ कर सकते ने मजमून ध्यान च रखे हो, आखदे ने कि उसने सूरत यासीन पढ़नी शुरू की थी, मैं अर्ज की थी या रसूल अल्लाह मैं तुसा वा हाजर नाजर मनना वा, मैं इल्मे गैब दे बारे च मनना वा, मैं तुसा नु नूर मनना वा, पर मैनू सूरत यासीन याद ही कोई नहीं, सूरत यासीन पे पढ़दा या रसूल अल्लाह मैनु खाली सला तो सलाम याद है, उच्ची उच्ची आवाज विच उच्ची उच्ची आवाज विच ओ आखदे ने मैं पढ़ना शुरू कर दिता, हुजूर किबला साईं साहिब, हुजूर किबला साहबजादा साहिब, जनाब साहिब जी सरकार मदज़िल्ला उलाली, मैं अर्ज पे करना कि मोहम्मद पनाख दे ने या रसूल अल्लाह मैनु कुछ भी नहीं आंदा, खाली सला तो सलाम आंदा, शुरू कर दिता सला तो सलाम अलैका या रसूल अल्लाह, सला तो सलाम अलैका या सला
تو سلام پڑھ رہے ہیں ادھر سورت یاسین پڑھی جا رہی ہے ادھر صلاۃ و سلام پیش کیا جا رہے ہیں توجہ قائم رکھو جس ویلے ہارون نے سورت یاسین مکمل کی تھی اس دعا منگن تو پہلے آیت الکرسی آئے ہائے توجہ آیت الکرسی شروع کر دی تھی جس ویلے اس نے آیت الکرسی شروع کی تھی ماں او بھی کوئی نہیں ماں او بھی کوئی نہیں آتی میں آکے بیٹھا نا میں جتنی دیر کو نہ آیت الکرسی پڑھی اتنی دیر بھی صلاۃ و سلام بھی پڑھ رہا جس نے اس بندے اس جڑے دعا مانگنی شروع کی تھی نا ہارون محمد پناہ دے نے میں بھی دعا مانگنی شروع کر دی تھی تے دعا وچ آکھیا ہے یا اللہ میرا معاملہ تے نہیں نا تیرے نبی دی لج دا معاملہ ہے نا گل میری تے نہیں نا میں تے پرانی تے بڑے ڈھونا تے مٹی تے بجری دے تے ڈھونا معاملہ میرا نہیں تیرے حبیب دا معاملہ ہے یا اللہ میری لج رکھی اج ماں کوڑا سچے میں شامل فرما چھوڑی میں اے دعا پہ کرنا تنال آکھے یا اللہ صدقہ اس نبی دا جس نبی دے نائے تے میں اگی وچ پیر رکھو لگائی میرے دے مہربانی کری محمد پنا دعا مکائی آرون دعا مکائی دعا مکا کے دوئے ایک دوئے ہاتھ پکڑے ہیں ہاتھ پکڑ کے اللہ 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 حق سچ دا فیصلہ ہون لگا دے ذرا آکھو سبحان اللہ دوما ایک دوئے ہاتھ پکڑے ہیں نام تساں یاد کرا چھوڑے تے بولن نہیں لگے ہاتھ پکڑے اکی دوے دے نال اکی دے وچ چلے گئے نے دوے اکی وچ چلے گئے نے نا ارون سڑے تے نا محمد بنا سڑے دوے وچکار کھلوتے نے اک وی کھلوتا اے تو آ وی کھلوتا اے اگ کسے نو ساڑ دی کوئی نہیں تیرے خیر سلامت کھلوتے ہوئے نے دوے خوش ہو رہے نے کہ میں بھی سچا تو آ سوچ رہے میں بھی سچا اگ وچوں باہر آئے نے بشیر صاحب لوکاں کیا نہیں نہیں انج کی ہو سکدا ہے اک آکھے نور دعا کے نور نہیں اک آکھے حاضر دعا کے حاضر نہیں اک آکھے علم غیب دعا کے علم غیب نہیں اک بھی سچا تو بھی سچا انج ہو سکدا انج نہیں ہو سکدا بھائی کوئی معاملہ ہو رہے اس طرح کرو ایک واری پھر تسی اگے وچ پیر رکھو محمد پناہ آکھدے نے پہلی واری تھوڑا جا فکر اے پریشانی ہوں کہڑی پریشانی ہے اسی ایک دوے دا ہاتھ پکڑیا نا ہاتھ پکڑ کے پھر اگ وچ چلے گئے او آکھدے نے کہ اسی دوے اگ وچ جا کے پھر کھڑے ہو گئے میں بھی کھلوتا ہوں بھی کھلوتا ہے کسی نو اگ نے ساڑیا نہیں کچھ دیر اگ وچ رک کے پھر باہر آ گیا لوکاں آکھیا نہیں سنگیو فیصلہ کوئی نہیں ہویا اساں کیا ہور کی کریے تساں آکھیا سی کہ اگ وچ کھڑے ہو جاؤ اسی کھڑے ہو گئے ہن دسو اسی کی کر سکدے ہیں لوکاں کیا انج کرو شرطاں پوریاں کرو دو واری او آئے ہو ایک واری اور چلے جاؤ کے ہر شرطاں یہ پوریاں کرو پھر سوچ رہے ہیں یہ ہو گئے صاحبزادہ محمد بشیر صاحب محمد عزلہ العالی محمد پناہ محمد عزلہ العالی علی آخدے نے جس ویلے تیسری واری نا اگی وچ جلوں لگے نا تے میرے مرشد دی آواز میرے کرنا وچ آئی اس گلا تے غور حضرت خواجہ علی محمد سرکار رحمتہ اللہ تعالی علیہ نو منن والے عقیدت مند ہو مریدو اور حاضرین و سامعین ذرا توجہ کرے ہو اپ آکھدے نے کہ میرے کناں وچ میرے مرشد دی آواز آئی محمد پناہ اے اس طرح تسی دوئے جتنی واری اگ وچ جلسو نا فیصلہ نہیں ہوندا نے انج کر اس دا ہاتھ چھوڑ دے کدے ہاتھ چا کے آخو سبحان اللہ دے محمد بنا اس دا ہاتھ چھوڑ دے تیرے ہاتھ دی وجہ نال اس آگ نہیں پئی لگدی اس واری کٹھے نہ میں نے تو ادھر آنا اللہ اللہ
اس پاسو آسا تو ادھر آن اگیچ کٹھے ہو سکتے ہو سکتے ہیں کوئی بات نہیں ٹھیک ہے جی سی وہ اپنے انداز اس پرے چلا گیا ہے اس پاسے کھلوتے ہیں محمد پناہ دیکھ کرنا بچ آواز آ چکی ہے اس دا ہاتھ پکڑی نہیں اگی بچ بھی پہنچ کے حضرت جی جملہ سنے اپنے دے میرا جملہ تو سن تک پہنچے دے فرمایا اگی بچ بھی پہنچ کے نہ اپنا جسم اس دے جسم نہ لگڑ نہ دے اے دور رہے تھے تک فیصلہ کی جو نہیں محمد پناہ خیر ایسی دوئے آوے کی چلے گئے جو اگی چھ پیر کریا ماں تک کچھ نہ ہویا میں جو آگے ٹھوڑ کے اندر چلا گیا آگے چھو جو چلا گیا پر آرون جی سے لیتا کسی پیر رکھے لیتا دوئے پیر سڑنے شروع ہو گئے دوئے پیر سڑنے شروع ہوئے وہ قدم ایک اور اس چاہیا نہ اس کو لو برداشت نہ ہویا اس نے پیرہ آگ پئی کپڑے آگ پئی وہ آگے چھوپار میں سے زخمی ہو گئے سڑ گئے سمدہ کافی سارا عیسیٰ اس کا سڑ گیا صاحب زادہ صاحب محمد پناوری کے فرمادے نے میں اگی بھی جل کے کھلو گیا میں پارا ربیع الاول دے صدقے پارا منٹ تک اگی بھی کھلو کے صلاة و سلام پڑھا رہا دوپر نہ دے دے محمد بخشا کامل پیر جنابے بولو ذرا سبحان اللہ اور بڑی سوڑے انہوں نے گا لکھی آج وہ گا لکھی تو ساری خدمت جلے جو میں پیش کا جلسا محمد پناہ فرمادے نے بارہ منٹ تک میں آگ بچ کھلوتا رہا میرے مرشد نے ماں فرمایا محمد پناہ جتنی دیر مرضی کھلوتا رہے جتنی دیر مرضی کھلوتا رہے تو نہ آگے نہیں سار سکتی تو نبی در سچا بولا ہو اللہ تعالیٰ سائنس دے قائم رہنی توفیق نصیب فرماؤں سارے آپ کو آمین آؤ سنو آخری آج دی میں کہہ رہے گا لگے سنائی تھی ایک اور پیش کرسان ہے اس دوار کی اجازت حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے قرآن پاک دی آیت موجود ہے فیصلہ دسوڑ لگانے سنو بلی کے کچھ کر سکتے ہیں سنو بلی کے کچھ کر سکتے ہیں حضرت موسیٰ علیہ السلام دی بارگاہ چاہتے ہیں بندے آئے قرآن کے آخر لگے مسندہ ایک بندہ قتل ہو گیا ہے اے نہیں پتا پہ لگتا ہے قتل کس کی تھے قاتل کون ہے مہربانی کر کے احساس سازو قاتل کون ہے حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ نے بارگاہ میں عرض کی تھی یا رب العالمین بندے آئے نے انہیں سوال کی تھے رب العالمین نے فرمایا اپنا آنکھوں ایک گاؤں ذبح کرو کہاں ذبح کرو کہاں ذبح کر کے اس کے گوشت دا ٹکڑا اس مردے کے جسم لاؤ مردہ زندہ ہو جائے گی کہاں ذبح کرو اس کے گوشت دا ٹکڑا مردے کے جسم لاؤ تے مردہ لوگوں نے جسے حضرت موسیٰ علیہ السلام میں گل سمجھائی نا وہ آپ کو نبی جی دوسری اصلاح مزاق پہ کر دے ہو اگر بندہ مارے گئے اور گاہ میں اصلاح کو زبہ کرا سو کی ضائع ہو جلے آپ نے فرمایا میں مزاق نہیں کرتا نہ میں مزاق کرتا نہ میرا رب مزاق کرتا ہے میرے رب کریم نے جو فرمایا حق فرمایا ذرا کہہ دے ہو جو کچھ میرے رب کریم نے فرمایا حق فرمایا اللہ تعالیٰ نے مزاق نہیں فرمایا اپنے قدرت کا اظہار فرمایا تو سکھان و زبا کر کے اس نے پوچھتا ٹکڑا مردہ زندہ ہو جاوے گا انہیں لوگ کا پوچھیا کہاں کیا جیو بے حضرت موسیٰ علیہ السلام نے جڑیے جڑیاں نشانیاں پوچھ دے گئے کہانیاں نشانیاں دس دے گئے ساریاں نشانیاں جدو دس چھوڑیوں نے کہاں تلاش کریں مستے ٹور پہنے خیال کرے ولی کی کر سکتے نے خالی یہ گل سمجھاڑی ہے ولی کی کچھ کر سکتے نے وہ گاہاں تلاش کرنے مستے نکل پہنے جسے لے گاہاں تلاش کر دے منڈی بچ پہنچے نے وہ گاہاں جڑی علماء چاہی دی سی جڑی علماء رنگ بھی روپ بھی صورت بھی قد بھی عمر بھی سارے نشانیوں سے گائے دے اندر موجود نے کہاں نظر آگئی
اگلے سال تک یاد رکھ
ਦੱਸੋ ਬਾਤ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਕੌਣ ਹੈ ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਬਲੀ ਹੈ ਉਹ ਜਿਸਨੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰਨ ਲੱਗੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਗਾਈ ਵੀ ਨਿੱਕੀ ਜੀ ਵੱਛੀ ਹੈ ਨਿੱਕੀ ਜੀ ਵੱਛੀ ਉਸ ਵੱਛੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਨੇ ਨਾ ਪਕੜ ਕੇ ਤੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਖੇਡ ਗਏ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਇੱਕ ਪਿੱਛੇ ਬੀਵੀ ਹੋਰ ਵੀ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਬਸ ਇੱਕ ਬੱਚਾ ਤੇ ਇੱਕ ਬੀਵੀ ਉਹ ਗਾਈ ਦੀ ਛੋਟੀ ਜੀ ਵੱਛੀ ਹੈ ਨਾ ਕੁਰਾਨ ਆਖਦਾ ਹੈ ਜ਼ਰਾ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਆਖਦਾ ਹੈ ਪਹਿਲਾ ਸਿਪਾਰ ਹੈ ਉਸ ਗਾਈ ਦੀ ਵੱਛੀ ਪਕੜਿਆ ਨੇ ਨਾ ਪਕੜ ਕੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਖੇਡ ਗਏ ਨੇ ਇਹ ਵੀ ਤੇ ਜੰਗਲ ਹੀ ਹੈ